نصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ صدق اللہ العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ حمد و صلاۃ تو بعد انتہائی واجب الاحترام معزز محترم عاشقان مصطفیٰ غلامان اولیاء رب العالمین دا بڑا کرم او دا فضل شامل حال ہے کہ جس رب نے ساڑی تھوڑی جئی زندگی اندر سانو دوبارہ ماہ رمضان جیسی نعمت نال مالا مال فرمایا جامع مسجد بہار مدینہ دے اندر الحمدللہ روزانہ نماز فجر تو بعد درس قرآن دا سلسلہ جاری ہے میں سمجھنا کہ آپ لوگاں دی محبت اور پیار ہے اور خطیب اہل سنت علامہ مولانا قاری محمد مطلوب صاحب طاہری انہاں دا پیار اور محبت ہے اللہ انہاں دیاں ساریاں کافشاں بری بارگاہ قبول فرمائے میرے ذمہ جو ڈیوٹی لگائی گئی اسلام دی پہلی جنگ اور پہلا غزوہ سن 2 ہجری اندر جیڑا بدر دے میدان تے مارز وجود وچ آیا ہے اللہ نے اسلام نو فتح نصرت تے کامیابی تے کامرانی نصیب فرمائی ہے برادران اسلام حضور سید عالم آقا و مولا مربی و محسن صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک اندر تشریف فرما نے کفار مکہ نے یہ ارادہ کیتا ہے کہ اساں مدینہ پاک دے باسیاں نو شہید کرنے
عورتوں نو باندیاں بنانا ہے، جناب جی بالکل اسلام دا نام و نشان ختم کرنا ہے۔ یہ صرف آج ہی کافران دا یہ عقیدہ یا یقین نہیں، یہ شروع تو چلدا آ رہا ہے، پر جیویں جیویں اسلام نو دبان دی کوشش کردے نے، اللہ ایویں اسلام نو عزت شانہ عطا فرما رہے ہیں۔ حضرات را غور کرنا ہے، قرآن دی آیہ مقدسہ ہے، اللہ فرماندہ ہے وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ، اللہ فرماندہ ہے اسی اصحاب بنی اسرائیل دے مقدر وچ ذلت، رسوائی، کاٹا، زلالت انہاں دا مقدر کر دیتی ہے۔ کیوں؟ انہاں نے اللہ دے نبی دی حکم عدولی کیتی ہے، اللہ دے نبی دا فرمان نہیں منیا۔ عزیزان گرامی، اے آیہ مقدسہ اصحاب بنی اسرائیل دی شان وچ نازل ہوئی، اور دوسری آیہ مقدسہ اللہ فرماندہ ہے رضی اللہ عنہم وردو ان، اور جیو صحابہ راضی کر دیتا جے، اللہ تواڈے تے راضی ہے، تسی اللہ تے راضی ہو گئے ہو۔ ماشاءاللہ، غور کرنا حضرات، دیکھو تے صحیح اصحاب بنی اسرائیل، اصحاب موسیٰ کثرت سوال کرن دے عادی سن۔ مثلا بندہ قتل ہو گیا، صرف اشارہ عرض کرنا ہے، بندہ قتل ہو گیا، لوگ اکٹھے ہو کے آگے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ دی بارگاہ، حضور بندہ ماریا گیا ہے، اس مقتول دا قاتل کون ہے؟ تے تسی رب دی بارگاہ دے اندر عرض کرو۔ اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ نبینا علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کی تھی، رب نے فرمایا موسیٰ جی انہوں نے کہو انتظبہو بقرہ، انج کرو کہ ایک گائے ذبح کرو، او دا گوشت دا حصہ انہوں لاؤ، تے اے آپ ہی زندہ ہو کے دسے گا مینوں مارن والا کون ہے۔ گل تے صرف اینی سی نا بارے مدینہ والیو، گل صرف اینی سی، کوئی بھی گاں پھڑ دے، ذبح کر دے، او دا گوشت لاندے زندہ ہو کے انہیں دس دینا سی۔ آندے نے موسیٰ جی اے دسو پھر گاں کیویں دی ہوئے، اے دسو پوچھ کے لے آؤ او دی عمر کنی ہونی چاہی دیئے، پھر اے پوچھو جناب جی او دا رنگ کیویں دا ہونا چاہی دے۔ حضرات جہاں تک کہ کثرت سوال دے عادی سن، پر صدقے جاواں اے دے مقابلے اندر دیکھو یاران رسول نبی پاک دے صحابہ دی شان دیکھو۔ جدو قرآن دی آیہ مقدسہ نازل ہوئی نا، اپنی آوازاں نو نبی دی آواز سے بلند نہ کرو، جویں آپس میں ایک دوجے نال گفتگو کر دے ہو ایویں نبی نال گفتگو بھی نہیں کرنی۔ جے تسی انہاں کاماں تو باز نہ آئے، اللہ فرماندا ہے تو انو پتہ بھی نہیں چلے گا، تو آڈے اعمال ضبط ہو جان گے۔ حضرات نبی پاک دے ایک صحابی جنہ دی آواز قدرتی موٹی ہے تے کنہ تو ڈورے نے تے اچھی بول دے نے، انہوں نے کرو بار نکل نہیں چھڑ دیتا، جناب جی گھر وچ ہی رہندے نے، جناب جی اندر کنڈی مار کے روندے نے، کہندے نے نہ اسی جانے ہاں تے نہ اچھی بولنے ہاں، نہ بے ادبی کرنے ہاں تے نہ جناب جی اے ساڈے اعمال ضائع ہوندے نے۔ حضرات دیکھو نبی پاک دے صحابہ نے کدی بھی سرکار دا کوئی فرمان بھی تھلے نہیں ڈگن دیتا، حضور دی زبان وچوں نکلے ہے یاران رسول نے انہوں چوم کے اپنیاں اکھاں نہ لا لے ہے۔ اللہ دا قرآن پڑھئے برکت ہو جائے۔ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا لا
ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اللہ فرماندا ہے اے لوگو ایمان والےو اپنیاں آوازاں نو نبی دی آواز سے بلند نہیں کرنا، اے جویں ایک دوجے نال گل کر دیو ایویں نبی نال گل بھی نہیں کرنی۔ ایک نبی پاک دے غلام نے کرو بار نکل نہیں چھڑ دیتا۔ میرے ویر حضور دے صحابہ میرے آقا دیاں اشاریاں نو سمجھن والے، میرے آقا دی بارگاہ دی زینت بن والے، ویک جناب جی کفا، ویک جناب جی اصحاب بنی اسرائیل، جناب جی رب نے فرمایا موسیٰ جی انج کرو اپنی قوم نو نال لو تے قوم عمال کا نال جہاد کرنے۔ جناب جی اللہ دا نبی جناب جی کوہ طور تے رب نال وعدہ کر کے آ گئے نے مولا ٹھیک ہے مولا میں اپنی قوم نو نال لینا۔ جدو اللہ دے نبی نے اپنی قوم نو پیغام پہنچایا اے جہاد کرنا ہے، اے جہاد دی تیاری کرو، او کہندے نے ویکھو جی اللہ دا نبی اے پہلے سانو منو سلوہ کھلاندا رہے ہے، ان لگے سانو قربانی دا بکرا بنان، اے ویکھو جی اے کیڑی گل ہوئی تے جناب جی کہندے نے موسیٰ جی نانا اساں نہیں جانا، اساں جہاد نہیں کرنا۔ ویک جناب جی اللہ دے نبی نو بڑا غصہ آیا، اللہ دے نبی نو بڑا جلال آیا کہ جناب جی میں تے رب نال وعدہ کر کے آیا، میں تے رب نال وعدہ کر کے آیا، میں اپنی قوم نو نال لے کے جانا۔ ایک قوم مندی نہیں پئی، ایک قوم صراط مستقیم تے نہیں پئی آندی۔ اللہ دے نبی نو بڑا غصہ آیا، دل کیتا میں اپنا عصا انہاں دے سامنے سٹا، انہاں نو ذرا پتہ تے لگے جدو منو سلوہ آؤندا ہے اے تواڈے منہ کھل جاندے نے جے اگر جہاد دی واری آؤندی ہے۔ کہندے نے اساں نہیں جانا، پھر کہندے نے اللہ یا نبی اللہ انج کرو اسی مشورہ کر لئیے، اے پنڈ دے وڈیرے تے جناب جی اسی مشورہ کرنے ہیں تے جناب جی مشورہ کر کے اے ہوئی کہندے نے جناب جی ویکھو اللہ دا نبی کہندہ ہے اے قوم عمال کا نال جہاد کرنا ہے، اے صرف تساں اوتھے جانا ہی ہے، اللہ تانوں فتح دے دینی ہے۔ ویکھو ایک گل سمجھ وچ نہیں آوندی، ایک گل ذہن وچ نہیں آوندی۔ حضرات ویکھ جدو اینی بات کی تھی اللہ دے نبی نو کہندے نے موسیٰ جی جے اگر اینی جہاد دی گل کر دے ہو تسی جاؤ تواڈا رب جائے، اسی ایتھے بہ کے دعاں دی لڑائی ویکھاں گے۔ حضرات اللہ دا قرآن بول کے کہندے نے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّ هَؤُلَاءِ قَائِدُونَ۔ کہندے نے تو جا تے تیرا رب جائے، اسی ایتھے بہ کے اے دعاں دی لڑائی ویکھاں گے۔ حضرات بہار مدینہ مسجد والے ہو ذرا غور کریا جے اے تے اصحاب بنی اسرائیل دی گل ہے، آنا اصحاب مصطفیٰ اصحاب رسول دی گل ویگ، اصحاب رسول دا کمال ویگ، ایویں نہیں میرا رب فرماندہ رضی اللہ عنہم وردو ان، او جیو صحابہ راضی کر دیتا جے، اللہ تواڈے تے راضی ہے، اے صحابہ اللہ تے راضی نے۔ میرے آقا مسجد نبوی اندر تشریف فرمانے، میرے آقا دا سر انور چکیا ہوئے ہے، میرے آقا امام الانبیاء دے جناب جی جبین مبارک تے حلقہ جیا پسین ہے، میرے آقا نے اپنا چہرہ انور جھکایا ہوئے ہے، صحابہ بیٹھے ہوئے نے، میرے آقا دے غلام بیٹھے
بیٹھے ہوئے نے صحابہ اس انتظار وچ نے ایک کدو اللہ دا نبی سر اٹھائے وحی یوحا دے زبان وحی یوحا دے لب کھولے تے اللہ دا نبی حکم ارشاد فرمائے نبی پاک امام الانبیاء نے تھوڑی دیر تو بعد اپنا چہرہ انور اٹھایا نبی پاک فرماندے نے اے میرے صحابہ انہیں خبر آئی ہے ابو جیل 1000 دا لشکر لے کے مکہ پاک دے سپاہ سالار نال لے کے جناب جی مکہ پاک دے جوان نال لے کے او کہندا ہے میں مدینے دی اٹ نال اٹ وجا دینی ہے کہندا ہے میں مدینہ پاک دے باسیاں نو شہید کر دینا ہے میں عورتاں نو باندیاں بنا لینا ہے ہن دسو اے دے وچ تواڈی کی مرضی ہے ویکھ میرے ویر اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے اے ڈائریکٹ رب دا کلام پہنچایا رب دا پیغام دیتا پر ویکھ میرے آقا نے صحابہ نال مشورہ کیتا اے مشورہ کرنا اللہ دی بھی سنت ہے اللہ دے سونے نبی دی بھی سنت ہے حضور سید عالم آقا و مولا مربی محسن امام الانبیاء حبیب کبریا آپ نے فرمایا دسو صحابہ ادھے وچ کی کرنا چاہیے اللہ اکبر کبیرہ آجے بالکل اسلام دا ابتدائی دورے آجے آغاز 2 ہجری نبی پاک امام الانبیاء دے مہاجرین صحابہ بھی بیٹھے نے میرے آقا دے انصار صحابہ بھی بیٹھے نے جناب جی حضرت سیدنا امیر المومنین سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اٹھے نے عرض کر دینے یا رسول اللہ اے تسا مکہ فرمایا مکہ چھڑ دیو اسا مکہ چھڑ دیتا ہے سونیا تسا فرمایا ہجرت کر جاؤ اسی ہجرت کر گئے ہیں اپنیاں جانا دی پرواہ نہیں اپنیاں مالاں دی پرواہ نہیں اپنیاں اولاداں دی پرواہ نہیں سونیا تیرا حکم ہوئے تیرا حکم ہوئے تے سونیا اسی دریاواں تے سمندراں وچ چھالا مار دئیے سونیا تیرا حکم ہوئے انہاں پہاڑاں نال ٹکرا جائیے سونیا جتھے تیرا پسینہ گرے گا اسی اوتے خون دیاں ندیاں بہا دیاں گے دیکھو یاران رسول نبی کریم علیہ السلام دے صحابہ میرے آقا امام الانبیاء حبیب کبریا کونین دے والی حضور روحی فدا جان فدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے جدو اینی عرض کی تھی وہ ایک مہاجرین صحابہ نے جدو اینی عرض کی تھی کہ جناب جی حضرت پیارے سیدنا اے صدیق اکبر آپ عرض کر دینے سونیا اے صرف میری گل نہیں ساریاں دی ترجمانی پیا کرنا جناب جی حضرت مقداد میرے آقا دے انصار صحابہ جو کہندے نے سونیا اسی اصحاب موسیٰ نہیں اسی اصحاب محمد سونیا شرق تو لے کے غرب تک مشرق تو لے کے مغرب تک سونیا جتھے تیرا حکم ہوئے سونیا اسی جان واسطے تیاراں لج پالا اے جتھے تیرا اشارہ ہوئے گا اسی اپنیاں گردنہ قربان کر دیاں گے ویک یاران رسول حضرت سیدنا حضرت مقداد عرض کر دینے یا رسول اللہ اسی اصحاب موسیٰ نہیں جیڑے کہن تو جاتے تیرا رب جائے اسی اصحاب محمد اسی اصحاب محمد سونیا جتھے تیرا پسینہ گرے گا اسی اوتے خون دیاں ندیاں بہا دیاں آگے اے ہوئی کہندے نے چلو مل کے عرض کر لئیے ساریاں دی ترجمانی عرض کر لئیے اے ہوئی یاران رسول کہندے نے میں تنوار دیواں میں
मनवार देवा मदीने दे चन तो मैं चनवार देवा। बोलो बोलो मदीने दे चन तो अजे ते बिल्कुल ताला दम बैठे हो सारे आखो सारे अर्ज करो मैं तनवार देवा मैं मनवार देवा मदीने दे चन तो। अल्लामा मतलूब साहब दन आदमी बैठे हो सारे सारा महीना उलमा ने सुनना जे नबी पाक सलाम ने जो सहाबा नाल गल की थी ना सारे ने यक जुबान होकर क्या हुजूर असी हाजिर हाँ असी हाजिर हाँ। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरे प्यारे गुलाम बिलाल जी सोनिया हुक्म होवे फरमाया इंज कर मदीना पाक विच मुनादी कर दे मदीना पाक विच निदा कर दे तैयारी करो ए रज़ाकाना तौर ते तैयारी कर लो तैयारी फरमा लो ए सरकार दे नाल जाना है हुजूर दे नाल जाना है ए काफिरा नाल जाके जिहाद करना है। मेरे आका इमामुल अंबिया दे प्यारे गुलाम ए मेरे आका दे प्यारे सहाबा ए वेख वडेरा भी ऐसे मस्ती अंदर है नौजवान भी ऐसे मस्ती अंदर ए बच्चा भी ऐसे मस्ती अंदर ओही कहंदे ने दिल फिदाए तो या रसूल अल्लाह दिल फिदाए तो या रसूल अल्लाह माफिदाए तो या रसूल अल्लाह। और कोई कहता सरकार दियां एक कदमां तो कुर्बान हो जाना है हुजूर दियां कदमां तो अपनियां जाना दा नजराना पेश करना है। ये 7 साल दी उम्र है 9 साल दी उम्र है वेख ते सही 86 साल दा बाप है वो भी ये कहंदा है वो भी ये कहंदा है ये बच्चे भी ये कहंदे ने मदीना पाक अंदर घर घर अंदर मेरे भी गल्लां पईयां आउंदियां ने ये बातां पईयां आउंदियां ने जनाब जी बीबियां बहंदियां ने ते जनाब जी गल्लां करदियां ने ये कोई कहंदी है नसीबां ये मैं नसीबां वालियां मेरा खामद सरकार दे नाल जा रहा है। कोई कहंदी है मैं मुकदरा वाली हाँ मेरा बाप हुजूर दे नाल जा रहे है। वेख ते सही कोई कहंदी है मेरा ये पुत्र जा रहे है कोई कहंदी है मेरा भरा जा रहा है। जनाब जी हर कोई मुकदरा ते नास पे कर दी है जनाब जी अपनी किस्मत दे नाल आ वेख सदके जावा सहाबा दी अजमत तो ये याराने रसूल दी अजमत तो सदके जावा। अल्लाह फरमांदा रदी अल्लाहु अन्हुम वरदू अन ओ जियो सहाबा राजी कर दिता जे अल्लाह तुहाडे ते राजी है तुसी अल्लाह ते राजी हो। जनाब जी एक खतून जिदा सिर दा साई दुनिया तो टुर गया है जिदे निके निके 2 बच्चे ने एक दी उम्र 9 साल है एक दी उम्र 11 साल है। मेरे वीर ये जदों घर विच आए ते वेखिया मां पई रोंदी है अखां विच आंसू ने ज़ारो कतार पई रोंदी है। मां कहे पुत्र कहंदे ने अम्मी ये की गल है रोंदी क्यों है अखां विच आंसू क्यों ने ये बेकरार क्यों है खैर है। ये मां कहंदी है पुत्रो जदों दिन दिहाड़ आउंदा उदों तुहानूं उदों मैनूं तुहाडा बाप बड़ा ही याद आउंदा है। मैं सहेलियां विच बैठी हुई सां ये कोई कहंदा
کہندی ہے میرا خامد حضور دے نال جا رہے ہے، ایک کوئی کہندی ہے میرے پتر جا رہے ہیں، کوئی کہندی ہے میرا بھائی جا رہے ہے، کوئی کہندی ہے میرا باپ جا رہے ہے۔ اج اگر تواڈا باپ زندہ ہوندا سرکار دے نال جاندا تے میں بھی اپنے مقدراں تے ناز کر دی، میں بھی اپنی قسمت تے ناز کر دی۔ جناب جی بچے عرض کر دینے امی جان امر ربی اللہ دی رضا، امی جان اے مالک نو جویں منظور سی اے اوویں ہی ہونا سی۔ امی جان کوئی گل نہیں، جے باپ دنیا تو ٹر گیا مالک دی رضا، اسی باپ دیاں دو نکیاں نکیاں نشانیاں جو موجود ہیں، اسی دو نکیاں نکیاں نشانیاں جو موجود ہیں اسی جانے ہیں۔ سانو تلواراں دیو، سانو تیار کرو، اسی حضور دے نال جانے ہیں۔ حضور نے فرمایا لو بھئی صحابہ تیاری کر کے نا مدینہ پاک تو باہر 2 میل مدینہ پاک تو باہر سارے تشریف لے آؤ، پیچھے ڈیوٹی لا دیتی۔ ماں کہندی ہے پترو میں تہاڈا جذبہ شہادت شوق شہادت مرنا تے ہے ہی ہے نا، اللہ شہادت دی موت عطا کرے تو ہور کی چاہیے؟ خوش نصیب نے نا میرے ویر، اللہ شہادت دی موت عطا کردہ ہے۔ ویکھتے صحیح پتر کہندے نے امی جان اسی جان واسطے تیار ہاں، سانو ننیاں تلواراں دیو، تیاری کی تھی۔ ماں کہندی ہے پترو میں تواڈا جذبہ ویکھ کے بڑی خوش ہاں، اوتھے بڑے بڑے وڈیاں کافراں نے آونا ہے، اوتھے عتبہ نے آونا ہے، ولید نے آونا ہے، مغیرہ نے آونا ہے، وڈے وڈے کافر آونے نے۔ وہ پتر عرض کر دینے امی جان اے وڈیاں وڈیاں کافراں نے آونا ہے، ابو جال تے ابو لاب تے عتبہ تے مغیرہ تے شہبہ آونے، پر اے دسو کملی والا کنہ کو لوے گا؟ وہ ویک یاران رسول دی محبت ویک تے کی کہندی ہے اے جناب جی کی کہندی ہے میں بڑی خوش ہوں تمہارا ایسا دم خم دیکھ کر، پر پریشان ہوں تمہاری عمر کم دیکھ کر۔ بچے کی کہندے نے بچے عرض کر دینے امی جان ایتھے عمرہ دی گل کوئی نہیں، ایتھے تے جذبے دی گل ہے۔ ہم نے مانا عمر چھوٹی زور میں بھی زیر ہیں، کافروں کے واسطے اے ماں ہم شیر ہیں۔ امی جان کافراں واسطے اسی شیر ہاں۔ حضور جو صاحب بندی فرما رہے ہیں نا 86 سال دے بزرگ بھی بچے ہی، حضرت سعد بن ابی وقاص دے چھوٹے بھائی حضرت عمیر بن ابی وقاص بالکل تھوڑی جی عمر ہے، وہ ضد کر دینے میں بھی حضور دے نال جانا ہے۔ یار کیسا جام ہے، کیسا عشق ہے، کیسا جذبہ شہادت ہے، میں بھی حضور دے نال جانا ہے۔ نبی پاک امام الانبیاء نے فرمایا انہوں نے تسی گھر پہ جو حاضری ہو نہیں عرض کی تھی یا رسول اللہ میں ضرور جانا ہے، جے میں گھر رہ گیا نا میری امی دا دل بڑا رنجیدہ ہوئے گا، دل بڑا پریشان ہوئے گا، حضور میں نال جانا ہے۔ حضرت سعد بن ابی وقاص نے خود تیار کیتا ہے، خود تیار کیتا ہے، گلے دے اندر جناب جی نیزہ تلوار لٹکائی تے ننہ جا مجاہد جناب جی انج جناب جی میدان دے اندر جناب جی این تیاری کردہ ہے، کدی ادھر چکر کدی ادھر۔ حضرات غور کرنا بارے مدینہ مسجد والیو نبی پاک امام الانبیاء نے ویکھے نا مدینہ پاک والو 2 نکے نکے مجاہد پہ آندے نے، حضور نے فرمایا وہ ویکھو بھئی میرے غلام آ رہے نے۔ جدو آئے حضور دی بارگاہ عرض کیتی یا رسول اللہ سانو بھی اپنی غلامی وچ قبول فرما لو، قدمہ تو قربان ہوندی سانو بھی اجازت عنایت فرما دیو۔ حضرات جدو سرکار دی بارگاہ حاضر ہوئے حضور نے فرمایا بیکھو صحابہ اے نکے نکے مجاہد نے کنہ جذبہ ہے، کنہ ذوق ہے، کنہ شوق ہے، اجے تے کھیڑاں دی عمر ہے،
ਅਜੇ ਤੇ ਅਵਾਇਲ ਉਮਰ ਹੈ। हुजूर ने फरमाया अच्छा पुत्रो तुसी आ गए हो, ठीक है मैं कबूल कर लिया है, बेटा जाओ अपनी वालिदा दे कोल जाओ, जाके अपनी माँ की खिदमत करो, ताबियादारी करो। अर्ज की हुजूर सानू वापस ना कलियो, जे सानू वापस कलिया साडी माँ का दिल बड़ा रंजीदा होएगा, बड़ी परेशान होएगी। हुजूर सानू कबूल करोगे तो साडी माँ खुश हो जाएगी। हुजूर ने फरमाया अच्छा फिर इंज करने आ, जिहड़ा 11 साल दा है ना हज़रत मुअव्वज़ असी उन्होंने कबूल करने आ, तुसी वापस चले जाओ। सोने जे नहीं ते ये नहीं ते ओ सोने कुश्ती करा लो। वेख नबी पाक इमामुल अंबिया हबीबे ऐ भाई जान तुहानू ते अल्लाह दे नबी ने कबूल कर ही लिया है ते मैं मनना तुसी वड्डे हो, ये तुसी अपनी कंड जान के ला लियो जे, ताकि अल्लाह दा नबी मैनू भी अपनी बारगाह विच कबूल फरमा लवे। मेरे वीर जदों हाथ जोड़ी हुई, मेरे वीर ने वड्डे भाई ने अपनी कंड ला लई। वेख ते सही सरकार ने दुआ नो कबूल फरमा लिया, अल्लाह दे नबी ने दुआ नो कबूल फरमा लिया। हज़रात वेख जदों ये बदर दे मैदान अंदर मेरे आका दे सहाबा 313 ने, ये 313 दी जमात है, ये नन्नी जी जमात है, छोटी जी जमात है, उधर हज़ारां दी तादाद अंदर ते रोजाना एक ऊंट जनाब जी कुर्बान कर देने, जनाब लोगां नू खिलांदे ने। उधर ऐशो इशरत भी है, उधर वेख ते सही शराब भी है, उधर ऐशो इशरत भी है, शराब भी है। मेरे वीर वेख शराब दे मटके भी ने, इधर जनाब जी जमीन भी रेतली है ते जनाब जी इधर जमीन भी रेतली ते माहे सयाम है, माहे रमजान है, उधर जनाब जी ऐशो इशत की जा रही है। जनाब बहारे मदीना मस्जिद वालियो, ये जदों इन्नी बात हुई नबी पाक इमामुल अंबिया हबीबे किबरिया नाल प्यार करने वालियो, इस दुनिया ते बड़े बड़े जरनैल आए आउणगे, पर वेख सदके जावा मेरे आका दी मिसल कोई नहीं, मेरे आका दी मिसाल कोई नहीं। ओ कोई जरनैल अपनियां फौजां नू लड़ांदा है ते शराबां पिला के लड़ांदा है, ये कोई लड़ांदा है ते गोश्त खिला के लड़ांदा है। लेकिन आ मेरे वीर इस कायनात अंदर इंज दी मिसाल किधरे नहीं मिलती। वेख ते सही जिन्हां ने सैरी, जिन्हां ने अफतारी, वेख जिन्हां ने मेरे वीर रोजा रख के जेड़े लड़े ने, रोजा रख के सुपर पावर नाल मुकाबला कीता है। मैं सदके जावां मेरे आका नाल प्यार करने वाले हो, ये जदों बदर दे मैदान अंदर मेरे आका तशरीफ फरमाने, मेरे आका रब दी बारगाह दुआ पे करदे ने, मौला मैं ये नन्ही जी जमात लैके आया, ये बच्चे भी ने, नौजवान भी ने, मेरे वीर वडेरे भी ने। वेख ते सही जिन्हां कोल 2 घोड़े ने, मेरे वीर जिन्हां कोल ये चंद जिरा ने, 8 शमशीरा ने। वेख एक सारी कायनात दा नक्शा बदलन वास्ते आए ने, ये सारी कायनात दा ये नक्शा बदलन वास्ते आए ने। मेरे वीर डरो ना, घबराओ ना, ओ परेशान ना हो, इंशाअल्लाह उन्नी देर तक ओ कयामत नहीं आनी जिन्नी देर तक शरक तो लैके गरब तक, मशरक तो लैके मगरब तक हर पासे दीन दा झंडा नहीं गड़िया जाना। हजरात सुपर पावर है मक्का पाक, मक्के दे काफिर ते 313 ने, नन्ही जी जमात है, साजो समान भी कोल कोई नहीं। हजरात इत्थे शराबां पिला के लड़ाया जा रहा है, जनाब जी मटके शराबां दे आगे शराब कबाब पे चलते ने। इधर वेखो रोजे रखे जा रहे ने, कुरान पढ़िया जा रहा है, नमाज़ां पढ़िया जा रही ने, नमाज तरावी पढ़ी जा रही है। और दोस्तों देखो तवज्जो फरमाओ, इधर इबादत की जा रही है, इधर इबादत है, उधर कुफर है, शिरक है। जनाब जी मेरे वीर लग़वियात ने, इधर कुरान दियां आवाज़ां ने। मेरे मुस्तफा ने जो रब दी बारगाह दुआ की थी ना,
اللہ نے مہربانی فرمائی، فتح دی پہلی نوید اے ملی، رب نے آسمان تو باران رحمت نازل فرما دیتی۔ انہاں تے اپنے لو جڑی زمین پکی سی نا او مل لئی، جڑی اونچی سی او مل لئی، جدو بارش آئی ادھر تلکن ہو گئی، تلکن ہو گئی، اے زمین ریتلی سی اے پکی ہو گئی تے پختہ ہو گئی۔ صحابہ نے پانی جمع کر لیا، آپ بھی اپنے واسطے بھی جانوراں واسطے بھی، میرے ویر غسل بھی کر دینے، وضو بھی کر دینے، جانوراں بھی پانی پلا دینے۔ میرے آقا دعا کر دینے۔ دیکھو رات دن آدمی بیٹھے ہو، عریش چھپرے بدر دے میدان اندر، صحابہ نے حضور واسطے اونچی جگہ تے چھپر تیار کیتا ہے۔ آج اللہ تو لے کے جائے تے بدر دے میدان وچ اس عریش نو معمولی ڈیوٹی نہیں، حضور فرماندے نے اصحاب بدر نو جیڑا سلام عرض کردہ ہے نا، سلام عقیدت، قیامت تک اصحاب بدر او دے سلام دا جواب دین دے رہندے نے۔ جڑا بدر دے میدان، جڑا 17 رمضان، کل 17 رمضان گزری ہے، حضرات توجہ فرمانا، باران رحمت نازل ہوئی، عریش چھپر دے اندر، اللہ دے نبی عبادت پہ کر دینے، میرے آقا کر دینے، مولا میں مختصر جئی جماعت لے کے آ گیا، ہر پاسے کفر ہی کفر ہے، مولا جے اگر اے اج مارے گئے اس کائنات وچ تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا، اے تینوں خدا کہن والا کوئی نہیں ہوئے گا، ربا کرم کر دے، فتح عطا فرما دے۔ حضرت سیدنا صدیق اکبر عرض کر دینے، سونیا اے تسی اینی گڑ گڑا کے دعا پہ کر دیو، مینو امید ہے میرا رب سانو ضرور فتح عطا فرمائے گا۔ ویگ یاران رسول دی عظمت ویگ، اے یاران رسول دا عشق ویگ، اے یاران رسول دی عقیدت ویگ۔ میرے ویر چونکہ ٹائم بھی مختصر تے جامع، بالکل ایک دو باتاں سماعت فرمانا، ویگ ادھر 313 نے، ادھر 1000 نے، حضرت اسرائیل آئے، او 3000 دی جماعت نال لے کے آئے نے، آئے ہائے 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 3 حالانکہ فرشتہ تے حاجی صاحب ایک کوئی بڑا سی، ایک کوئی نہیں پہ کام کرتا، ایک کوئی کافی سی، نبی پاک علیہ السلام دی حوصلہ افزائی واسطے رب نے 3000 فرشتہ فرمایا، جبریل جی مولا، فرمایا 5000 فرشتیاں دی جماعت تمہیں لے جا، اے 5000 فرشتیاں دی جماعت، ڈاکٹر صاحب اے 5000 فرشتیاں دی جماعت، اے جناب جی پیارے جبریل بھی لے کے آئے، صحابہ کہندے نے قسم پیدا کرنے والے دی، اسی اجے تلوار چک دئی ساں، کافر دا کام پہلے ہی تمام ہو جاندہ سی، ایک کافر جناب جی اے لومڑی تے بکریاں دی طرح اگے لگ کے دوڑ دینے، جدو گمسان دی جنگ لگی ہوئی ہے، اے نکے نکے بچے اے آئے نے حضرت عبد الرحمن بن عوف کول، اے کہندے نے چاچا جی ابو جہل کتھے وے، چاچا جی ابو جہل کتھے وے، جناب جی او چاچا کہندہ ہے پترو اے تساں ابو جہل نو کی کہنا ہے، جناب جی او بچے کہندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو، چاچا کہندہ ہے اے پترو ایک گل ایوے بکواس تے کر دے، لیکن او دے ارد گرد ویکھو اے فوج دا دستہ حفاظت پہ کر دے، حفاظت کر رہا ہے اس کے گرد فوج کا دستہ، تے بچے کہندے نے یہ دستہ کب تلک روکے گا اسرائیل کا رستہ۔
چاچا جی انہیں اسرائیل دا کنی دیر تک رستہ روکے گا؟ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے اجے میں انج انگلی کیتی ہے او گھوڑے تے سوارے سواری تے سوارے اجے ہاتھ تھلے کیتا ہے تے بجلی دی طرح او دو مجاہد جناب جی ابو جیل دے کول پہنچ گئے نے جناب جی جیمپ لا کے وار کیتا ہے سواری تو چکرا کے زمین تے آگے ہے۔ حضرات آخری گل عرض کرنا عقیدہ اہل سنت کہہ دو سبحان اللہ۔ حضور نے جنگ تو ایک دن پہلے فرمایا ایتھے ابو جہل مرے گا، ایتھے عتبہ مرے گا، ایتھے ولید مرے گا، ایتھے فلاں مرے گا، ایتھے فلاں مرے گا۔ حضور نے 70 نشان لائے، کنے؟ راوی کہندہ ہے مسلم شریف دی حدیث سے، راوی کہندے نے قسم پیدا کرنے والے دی حضور نے جتھے جتھے نشان لائے نے نا او کافر سانو اوتھے اوتھے ہی تڑپدا نظر آیا ہے۔ اللہ فرماندہ ہے وَلَقَدْ نَاصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ البتہ تحقیق محبوب اس ویلے نو یاد کرو جدو تسی میدان بدر اندر بالکل تھوڑے سو تے اساں تواڈی مدد کی تھی، اساں توانو فتح و نصرت عطا فرما دیتی۔ 70 کافر مارے گئے، کنے؟ تے 17 نو قید کر لیا گیا، حضور دی بارگاہ پیش کیتا۔ صحابہ نے میرے آقا نے صحابہ نے مشورہ کیتا، مشورہ کریا کرو چنگا ہوندہ ہے۔ اللہ نے انسان نو بنایا تے فرشتے نال مشورہ کیتا۔ حضور جنگ بدر تے جا رہے ہیں تے صحابہ نال مشورہ ہے، جدو قیدی آئے تے پھر صحابہ نال مشورہ ہے۔ مشورہ چنگا ہوندہ ہے، مشورے برکت ہوندی ہے۔ آخری گل پہ عرض کرنا حضرات نبی پاک نے فرمایا دسو بھئی انہاں نال کی کرنا ہے؟ حضرت پیارے عمر آندے نے عرض کر دیں یا رسول اللہ جڑا میرا ہے نا مینوں دیو، جڑا انہاں صحابہ دا انہاں نو دیو، انہاں نو اپنے ہتھی واسلے جنم کری، انہاں نو پتہ تے لگے سانو کنی نہ تکلیف دیتی ہے، کنہ پریشان کیتا ہے۔ حضور نے فرمایا پیارے عمر ٹھیک ہے صبر کرو۔ حضور نے فرمایا پیارے ابو بکر دسو انہاں نال کی کریے؟ حضرت ابو بکر صدیق رقیق القلب اور جناب جی دنائی تے حکمتیاں باتاں کرنے والے تے رحم دل از کدیں سنیا میرا دل چاہتا ہے کہ انہاں کولو فدیہ لیا جائے، فدیہ دین تے آزاد ہو جان، جڑا فدیہ دیندا جاندا ہے آزاد ہوندا جائے، تے جدے کول فدیہ نہیں نا جڑا پڑھنا لکھنا جاندا ہے او مہاجرین تے انصار صحابہ دے بچیاں نو پڑھنا لکھنا سکھا دے، اپنی ڈیوٹی دے تے اللہ اس سپرد ہو جائے۔ یا رسول اللہ نالے تواڈا کردار ویکھن گے، نالے تواڈی سیرت ویکھن گے، تواڈا ٹرنا پھرنا ویکھن گے تے یا رسول اللہ نالے ایتھے رہن گے، نالے پڑھنا لکھنا سکھان گے، اے دی برکت نال اللہ انہاں نو اسلام دی دولت بھی عطا فرما دے گا۔ حضور نے فرمایا بھائی میرے پیارے غلام ابو بکر صدیق نے بڑی پیاری بات کی تھی ہے، آؤ بھائی فدیہ دیو، جڑا فدیہ دیندہ ہے آزاد، فدیہ دیندہ ہے آزاد۔ اونا قیدیاں نبی پاک علیہ السلام دے ایک چاچا جان حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ بھی سن۔ حضور نے فرمایا چاچا جی فدیہ دیو، عرض کر دے نے سونیا تینوں پتہ ہے میرے کول کچھ نہیں، میرے کول ہی کچھ نہیں۔ فرمایا چاچا جی انج کیوں آ دیو میرے کول کچھ نہیں؟ جدو مکیوں نکلے سو مکہ پاک تو نکلے سو تے میری چچی ام فضل نو کجی وچ سونا پا کے نہیں سو پہ دیں دے تے کہن دے سو جے اگر میں مر گیا اتھے تیرے واسطے بڑا ہے زندگی اندر، جے اگر میں آ گیا بچ گیا تے رل کے کھاواں گے، کیوں آندے ہو میرے کول کچھ نہیں؟ تسی تے میری چچی نو کجی وچ سونا پا کے دے کے آئے ہو۔ حضرت عباس دی دل دی دنیا بدل گئی، جیڑا نبی مدینہ پاک وچ رہ کے مکہ پاک دیاں خبراں جان دے، اے کوئی عام شخصیت نہیں، اے اللہ دا سچا نبی ہے، اللہ دا سچا رسول ہے۔ اسے ویلے حضور دا کلمہ پڑھ کے سرکار دی غلامی وچ آ گئے نے۔ رضی اللہ عنہم وردو ان،
جیو صحابہ اللہ تواڈے تے راضی ہے، تسی اللہ تے راضی ہو۔ اللہ نے اسلام نو فتح و نصرت عطا فرمائی۔ اج ساری زندگی میرے ویر یاران رسول نو سلام عقیدت پیش کریا کرو، اصحاب بدر نو سلام عرض کریا کرو۔ اصحاب بدر دا بڑا مقام ہے، جویں سوا لکھ نبیاں جو 313 رسولاں دا مقام وراء الورا ہے نا، ایویں سوا لکھ صحابہ جو 313 دی جماعت بڑی افضل تے اعلیٰ جماعت ہے۔ اللہ پاک صاحب دی حاضری قبول فرمائے، اللہ حضور دی سچی غلامی نصیب فرمائے۔ اٹھو کھڑے ہو کے 2 شیر سلام دے عرض فرما لو۔ لے لو سلام ہمارا مدینے والے، لے لو سلام ہمارا مدینے والے، چشم کرم ہو خدا را مدینے والے، چشم کرم ہو خدا را مدینے اب تو بلا لو قدموں میں آقا، اب تو بلا لو قدموں میں آقا، ہوتا نہیں ہے گزارا مدینے والے، ہوتا نہیں ہے گزارا مدینے والے، لے لو سلام ہمارا۔ خوابی میں آ کر جلوہ دکھانا، خوابی میں آ کر جلوہ دکھانا، خوب کریں گے نظارہ مدینے والے، خوب کریں گے نظارہ مدینے والے، مولا علی کے لال کا صدقہ، مولا علی کے لال کا صدقہ، مولا علی کے لال کا صدقہ، چہرہ دکھا دو وہ پیارا مدینے والے، باب صبا تو جا کے مدینے، باب صبا تو جا کے مدینے، کہنا یہ حال ہمارا مدینے والے، کہنا یہ حال ہمارا مدینے والے۔ اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، زینت عرش مولا، زینت عرش مولا، الصلاۃ والسلام، اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، رب حب لی امتی کہتے ہوئے پیدا ہوئے، رب حب لی امتی کہتے ہوئے پیدا، رب حب لی امتی کہتے ہوئے پیدا ہوئے، رب نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام،
اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش مولا زینت عرش مولا الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ الصلاۃ میں وہ سنی ہوں زمین قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں زمین قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں زمین قادری مرنے کے بعد میرا ناشا بھی کہے گا میرا ناشا بھی کہے گا الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش مولا زینت عرش مولا الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ اسعد تیری یاد دا دیوان بالیاں صد ویلے روزے تے کملی والیا تو سخی تیرا سخی دربار ہے جے کرے نظر کرم تے بیڑا پار ہے اللہ ہو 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 آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد عبدک و نبیک و حبیبک و رسولک النبی الامی و آلہ و صحابہ و بارک وسلم جز اللہ عنا سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم ما ہوا اہلہ وفوض وامری اللہ ان اللہ بصیر بالعباد مالک و مولا ہم جتنے حاضر ہیں ہماری حاضری کو قبول فرما مالک و مولا ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما مالک و مولا ہم پر ہمارے والدین پر اپنا خاص فضل و کرم فرما مالک و مولا یاران رسول دی سچی محبت سچا پیار نصیب فرما اصحاب بدریین دے مولا پہلے نالو اعلیٰ درجات بلند فرما مولا جامع مسجد بہار مدینہ دے نمازیاں نے اصحاب بدر دی بارگاہ خراج تحسین پیش کیتا قبول فرما یا الہی اصحاب بدر دی برکت نال ساڑیاں اولاداں نو قرآن دا حافظ قرآن دا قاری بنا دے اصحاب بدر دا صدقہ عشق حبیب علیہ السلام دی خیرات نصیب فرما دے یا الہی بیماراں نو شفا عطا فرما دے تنگ دستان دی تنگ دستی مولا تنگ دستان نو تنگ دستی تو مولا نجات عطا فرما یا الہی بے اولادیاں نو نیک نرینہ سہل اولاد عطا فرما اولاد والیاں دی اولاد نو صراط مستقیم عطا فرما اس مسجد امام خطیب نمازی مامنین اراکین محلے دار سب نو برکتاں عطا فرما علامہ مطلوب صاحب انہاں دے تمام رفقا دی خیر فرما
مولا انہاں دی زندگی اندر، صحت اندر، عمر اندر مولا برکتاں عطا فرما۔ میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں، انہیں نیک تم بنانا مدنی مدینے والے۔ یا الہی درود شریف تیرے حبیب لبیب صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ درود شریف کی برکت سے مولا ہم سب کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما۔ درود شریف کی برکت سے ہم سب کو مکہ پاک مدینہ پاک کی بار بار حاضری نصیب فرما۔ اسی طرح حضور کی سنہری جالیوں کے سامنے کھڑے ہو کے درود و سلام کا نذرانہ پیش کرنے کی توفیق عطا فرما۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور شہی و زینت فرشہ محمد وعلی آلہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔